السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم يعلم بأن الله يرى تیرے نام تو شروع کی تھی گل مولا تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تیرے نام تو شروع کی تھی گل مولا تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تیرے آسرے تے تیری سو ربا بنا پرا اڈاریاں ماریاں نے بنا جاگ دے دودھ نہیں جمدا اسی کیتیاں کوششاں ساریاں نے مولا جنہ تیرا در چھڑ دیتا انہاں جتنیاں بادریاں ہاریاں نے جس رستے جو سنت دی مہکامیں جس رستے جو سنت دی مہکامیں اس رستے تے چلنا چاہیدا ہے جیڑا پاک نبی دی توہین کرے انہوں سلی تے ٹنگنا چاہیدا ہے ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دے ذات واسطے
درود السلام آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے تیمہ سپارہ سورۃ العلق تو صحاباب دے سامنے ایک آیت تلاوت کیتی ہے۔ اللہ دے کولو دعا ہے کہ اللہ پاک میں جو گناہگار بیان کر رہا ہوں، میرا بیان کرنا تو صحاباب دا سننا سماعت کرنا، اللہ پاک سن سنا کے اس دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات اے چند منٹاں دی گفتگو، چند منٹاں دا بیان، انشاءاللہ تسی محبت لے کے آئے ہو، پیار لے کے آئے ہو، عقیدت لے کے آئے ہو، چاہت لے کے آئے ہو، اللہ توڑی محبت قبول فرمائے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر جیڑا عنوان میں تو صحاباب دے سامنے بیان کرنا چاہنا، اس دا نام ہے اللہ دیکھ رہا ہے۔ اے جملہ انشاءاللہ میں آج توڑے دماغ دیاں تختیاں تے لکھوا کے اور لکھے انشاءاللہ تو انہوں بھیجنا ہے کہ اے جملہ تسی ساری زندگی اپنے پلو نال بن لینا ہے اور دماغ دے اندر، دل دے اندر اس جملے نو جگہ دینی ہے۔ اے جملہ ایسا ہے کہ انسان نمازی بن جائے گا، رب دا فرما بردار بن جائے گا۔ جس بندے نے اے جملہ اپنی زندگی دے اندر اپنا لیا اور اس گل تے غور و فکر کر لئی، انشاءاللہ ان دی آخرت بن جائے گی۔ حضرات توجہ میرے بنے، دھیان میرے بنے، تسی ٹائم لے کے آئے ہو، کٹ کے آئے ہو، کاروبار بند کر کے آئے ہو، دکانہ بند کر کے آئے ہو، انشاءاللہ میرا دل کر دے کہ توڑے کوئی پلے چیز پہ آ جائے تاکہ تونوں سمجھ آ جائے، اللہ آخرت بہتر کر دے۔ حضرات توجہ کرا جائے، اللہ ذوالجلال نے ایک نہیں، دو نہیں، کئی مقامات اس بات دا تذکرہ کیتا ہے کہ لوگوں میں زمینہ آسمانہ دا رب اور توڑیاں ہر چیز نوٹ کر رہے ہیں۔ سونیا لک کے گناہ کرنا ہے، چھپ کے گناہ کرنا ہے۔ کبھی یاد کر، سوچیا کر کہ جس زمین تے میں جرم کر رہے ہیں، گناہ کر رہے ہیں، او زمین دا مالک ویکھ رہے ہیں، اور جس چیز تے میں ظلم کر رہے ہیں ان دا مالک تے خالق آسمان تے ویکھ رہے ہیں۔ سونے توجہ کرا جے، دھیان کرا جے۔ اللہ پاک دے کولو دعا ہے کہ اللہ پاک ساڑی اے مجلس دے اندر بیٹھنا، میرا سنانا، توڑا سننا اللہ قبول فرمائے۔ توجہ کرا جے، اے ذرا بچیاں نے تھوڑا ایک سائڈ دے کرو۔ فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے اعلان کر دیوں، آواز آ رہی ہے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم، یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ پروانیوں قرآن دیو ترجمہ سن لو، اوے پیار لے کے آئے ہو، محبت لے کے آئے ہو،
عقیدت لے کے آئے چاہت لے کے آئے وقت کڑ کے آئے اے مبارکہ اے سونیا تو رب دے گھر دے اندر آ کے بہ گیا اس گھر دے اندر جیڑا بھی آمدہ ہے نا اللہ پاک ان دی زندگی دے گناہاں نو معاف کر دیندا ہے توجہ کرا جے دھیان کرا جے اللہ پاک فرماندے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والو اے مسلمانوں اور نور بریو تیان کرا جے میرا رب کہہ رہا ہے ڈر جاؤ حق تو قاتی اور جی میں سونیا رب کو ڈرن دا حق ہے انج ڈریا کرنا فرمایا تو ساری زندگی اللہ دے کولوں ڈر کے زندگی گزارنی ہے سونیا تو کس سے ملازمت کردہ ہوئے کوئی نوکری کردہ ہوئے نوکری دا مالک حضرات توجہ کرا جے دکان دا مالک تینو جیویں کہندا تو ان دے کول ڈر جانا ہے استاد دے کولوں ڈرنا ہے بزرگاں دے کولوں ڈرنا ہے گلی والیاں دے کولوں ڈرنا ہے سونیا ڈرن دے اندر فرق ہے لیکن میں جڑی بات عرض کرنا چاہنا اے بزرگاں دا ادب کریا کر احترام کریا کر انہاں دا حیا کریا کر لیکن فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والوں ڈر جاؤ جی میں ڈرن دا حق ہے وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ جنہوں دنیا تو جاؤ تے مسلمان ہو کے جاؤ ڈر دیاں دنیا تو جائیں گا اے سونیا ڈر کے زندگی بسر کریں گا اللہ تینوں کامیابیاں عطا کر دے گا اے سونیا اگر ڈر کے زندگی گزاریں گا قبر دی اندر سکون مل جائے گا اے سونیا اگر رب دے کولوں دنیا تے ڈر جائیں گا قیامت نو اللہ جنتاں عطا کر دے گا اے سونیا اگر دنیا تے رب دیاں نافرمانیاں تو بچ جائیں گا اللہ دنیا آخر دیاں کامیابیاں عطا کر دے گا اے سونیوں توجہ کرا جے دھیان کرا جے سونیوں دھیان کرا جے میں جڑی بات عرض کرنا چاہنا اے انج ڈر جی میں ڈرن دا حق ہے اے نوجوانوں اللہ توڑیاں جوانیاں نو سلامت رکھے اے طالب علم دا جڑا درد لے کے آیا ہے جڑی محبت لے کے آیا ہے جڑا پیغام لے کے آیا ہے جڑا میسج لے کے آیا ہے اے سونیا اللہ دا قرآن کہہ رہا ہے علم یعلم بی ان اللہ یرا اے سونیا اللہ کہہ رہا ہے کیا تینوں پتہ نہیں کہ میرا رب بھی ہے گائے اے گناہ کرن لگیا امی دے کولو ڈر جانا ہے اے جرم کرن لگیا ابو دے کولو ڈر جانا ہے اے لوگاں دے سامنے گناہ نہیں کردہ کیوں لوگ کی کہن گے اے ابو دا ادب کر لینا ہے اے امی دا ادب کرنا ہے اے پہنا دا ادب کرنا ہے اے پراواں دا ادب کرنا ہے اے جوانا رب دا ادب کریا کرنا اے کمرے دی اندر کنڈی لا کے انج چار پائی تے لیٹ گئے
जवाना तू बेहयाइयां देना है ओए अपने कन्ना दे अंदर लुपियां ला के तू कहना मैनू वेखन वाला कौन है इंज कुंडी ला के इंज कंबल लैके इंज हैंड फ्रियां ला के गाने सुन वाले ओए जवाना ऐ नोट कर ले ऐ पैगाम मैसेज अपने दिल दियां तख्तियां ते नोट करके ले जा ओए शराब पीने वालों ऐ शराब अल्लाह दी कसम तेरी दुनिया बर्बाद कर देगी जेड़ा चोरी करने वाला हुंदा इंज साइडां ते वेंदा है कहंदा मैनू कोई नहीं वेख रहा ए पैसे चुरा लैंदा है काश के नू समझ आ जाए यार मेरा आसमान ते रब भी देख रहा है मैं जड़ी बात अर्ज करना चाहना मेरे तेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ला आलमन्ना अक़वामिन मिन उम्मती क़यामत दा दिन होएगा सारी कायनात दे लोग इंज रब दी अदालत दे अंदर खड़े होंगे ओए जवानों कैसा मंजर होएगा एक पासे नबियां दियां सफा खड़ियां होंगियां एक पासे गुनाहगारां दियां सफा बनियां होंगियां एक पासे शराब पीने वाले खड़े होंगे एक पासे ज़ना करने वाले खड़े होंगे एक पासे सूद खाने वाले खड़े होंगे मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने इंज सारी कायनात रब दे सामने खड़ी होएगी क़यामत दा दिन होएगा ओए जवाना ओए बुजुर्गा जरा ध्यान कर लेना ओ यार कदी उस दिन दी फिक्र भी करया करना ओए तेनू कारोबार दा बड़ा फिक्र है तेनू दौलतां दा बड़ा फिक्र है ओए तेनू पैसियां दा बड़ा फिक्र है नहीं फिक्र ते कबर दा कोई नहीं फिक्र नहीं फिक्र ते तेनू मैदान माशर दा कोई नहीं फिक्र मेरे तेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने इंज रब दी अदालत लगी होएगी मेरे पाक पैगंबर फरमांदे ने मेरे सहाबियों कुछ लोग ऐसे आएंगे सोनिया नमाज़ां पढ़ने वाले आएंगे हज्जां करने वाले आएंगे नमाज़ां दी पाबंदी करने वाले आएंगे ओए सदके देने वाले आएंगे ओए उम्र करने वाले आएंगे ओए तहज्जुद पढ़ने वाले आएंगे ओए इशराका पढ़ने वाले आएंगे सोनिया उन्हां नाल होवेगा की मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने इंज मेरा रब ऐलान कर देगा ओए मेरे फरिश्तियों इन्हां दियां नेकियां नू ज़ाया कर दियो ना ए सोनिया ओए कदी कल्ला कमरे च बह के ओए खलवत च बह के रब दी नाफरमानी ना करी तेरियां नमाज़ां ज़ाया हो जाणगियां ओए तेरे रोज़े ज़ाया हो जाणगे तू कहना मौलाना मैनू कौन वेख रहा है सोनिया इंज टोपियां लैके इंज पगड़ियां लैके इंज रुमाल रखे रब राजी नहीं होया करदा ए सोनिया गल उदों बनेगी जिन्हों तेरा दिल भी पाक हो जाएगा तेरी जबान भी पाक हो जाएगी तेरी अख भी पाक हो जाएगी ए सोनिया खलवत भी तेरी पाक होनी चाहिए जलवत भी पाक होनी चाहिए तो लोगों के सामने तो तस्बीहां करना है लोगों के सामने तो तलावत करना है लोगों के सामने ते बड़ा नमाजी बनना है लेकिन याद रख नहीं अगर खलवत चंगी ना हुई ओए कल्ला बह
کے یاد رب نو کریا کر اے سونیا میرے پاک پیغمبر فرماندے نے این جس بندے دیا نیکیاں جی میں حضرات روئی اڑ جاندی ہے ہوا دے اندر روئی اڑ جاندی ہے اس بندے دیا نیکیاں اڑا دیتیاں جان گیاں صحابہ کہندے نے سونیوں اس بندے دا جرم کیے نماز پڑھیے تے جنت کوئی نہیں ملی حضرات ٹھنڈے پانی نال وضو کردا رہا ہے گرم بسلا چھڑ کے انج نمازاں پڑھدا رہا ہے اللہ اس بندے دا جرم کیے آواز آئے گی اس ظالم نے لوگاں نو وکھان واسطے عمل کیتے سی اے لوگاں نو کہندا ہی اے میں صدقہ کریاں لوگ مینوں سخی کہنا لوگ مینوں حاجی کہنا لوگ مینوں نمازی کہنا آواز آئے گی اینو دنیا تے شہرتاں مل گیا اینو دنیا تے او سٹیٹس تے مقام میں رب نے عطا کر دیتا اینے میرے واسطے کوئی عمل نہیں کیتا اے سونیا رب دے سامنے لک لک کے رویا کرنا اے لوگاں دے سامنے رون دا فائدہ کوئی نہیں اوے نوجوانا میں جڑا پیغام دینا چاہنا اے تو کمرے دے اندر ہوئے رب تینو پھر بھی ویکھ رہا ہے اے سونیا تو بازار دے اندر ہوئے رب تینو پھر بھی ویکھ رہا ہے سونیا اے جوانا اگر تو مسجد دے اندر ہوئے رب تینو پھر بھی ویکھ رہا ہے اے سونیا اگر تو کالج دے اندر ہوئے اے تو شادی تو ہوئے اے تو غمی تو ہوئے رب تینو پھر بھی ویکھ رہا ہے علم یعلم بان اللہ یرا اے سونیوں اے حاجیوں اے نمازیوں اے سجنوں تو متروں پیغام نو نوٹ کر لیا جے اے کلے بے کے رب نو ناراض نہ کریا جے اے سونیا انج موبائل پکڑ کے ہینڈ فریاں لا کے تو کافرانیاں او بےہودہ گلاں سننا ہے اے کلا بے کے قرآن سنیا کرنا او یار پتہ ہی قیامت نو رب دے سامنے کی جواب دیں گا اللہ نے کان دیتے سی قرآن سنن واسطے دیتے سی سونیا اللہ نے زبان دیتی سی جھوٹ مارن واسطے زبان نہیں دیتی ہاتھ ظلم کرن واسطے نہیں دیتے اے پیر اے چوریاں کرن واسطے نہیں سی دیتے اے اکھاں بے حیائی ویکھن واسطے نہیں سی دیتیاں اے سونیا اے جڑیاں رب نے تینوں دولتاں دیتیاں نے اے دولتاں زنا واسطے نہیں دیتیاں اے دولتاں غریباں دیاں عزتاں پمال کرن واسطے نہیں دیتیاں اے سونیا اے جوانی جڑی رب نے تینوں دیتی ہے اے جوانی زنا کرن واسطے نہیں ملی اے جوانی تینوں نمازاں پڑھن واسطے ملی ہے اے جوانی تینوں قرآن پڑھن واسطے ملی ہے میرے پاک پیغمبر نے فرمایا جیڑا جوان اے جوانوں اللہ دی قسم ہے جیڑا جوان نماز پڑھدا ہے جیڑا جوان نماز پڑھن والا جیڑا جوان قرآن پڑھن والا انج جوانی دے اندر رب دیاں فرما برداریاں کردا ہے انج قیامت دا دن ہوئے گا لوگ نفسی نفسی کر رہے ہوں گے میرا رب اعلان کرے گا اور میرا جوان یار کتے آن جیڑا دنیا ترہ کے جوانی دی حفاظت کردہ رہا ہے اللہ میں حاضران نمازاں پڑھیانے میرا رب کہے گا اے جوانہ جلدی کر گرمی بڑھئے تے میری سونی جنت دے اندر داخل ہو جا
اللہ اکبر اللہ اللہ۔ حضرات میں عرض کرنا چاہ رہا ہوں، اے لک کے گناہ کر پھر بھی رب ویکھ رہا ہے۔ تو زنا کرنا ہے تے سیڈاں تے چاٹیاں مارنا ہے، میری امی نہیں ویکھ رہی، میرا ابو نہیں ویکھ رہا، میرے برا نہیں ویکھ رہا۔ اے سونیا او کائنات دا رب تینوں ویکھ رہا ہے۔ آج جوانا میں ایک پیغام تینوں دینا چاہنا، اے جوانی دے گھمنڈ دے اندر آ کے کسے دی عزت نو پمال نہ کر دیں، اور کسے دی بیٹی نو پریشان نہ کر بائیں۔ اے جوانو رب دا واسطہ جے، اے سفید دانیاں والے بابیاں دا حیا کریا کر، اور تیرے ابو نے تیرے واسطے بڑیاں محنتاں کی دیاں ہیں۔ اے جوانا اپنے ابو دی پگ دا خیال کری، نی پہنے اے پیغام نوٹ کر کے لے جا، اے جڑے میسج تے موبائلاں تے کالاں نے کدی اپنے ابو دے دکھ تا ویکھیا کرنا، نی بیٹیوں نی بہنوں کدی بھی کسے غیر مرد نال رابطے نہ کریا جائے، ایسا نہ ہوئے تیری وجہ تو تیرے باپ دی زندگی برباد ہو جائے۔ میں جڑی بات عرض کرنا چاہنا، اے سونیا میں ایک نوجوان تیری ملاقات کروانا چاہنا۔ اے میرے ہاتھ دے اندر رب دا قرآن ہے، اللہ ذوالجلال نے ایک نوجوان دا تذکرہ کیتا ہے۔ اے جوانو اے سنیا جے تے اپنے دل دیاں حضرات اے بات نوٹ کر کے لے جا جائے، آج تو بعد زنا نہ کری، آج تو بعد بے حیائی نہ کری، آج تو بعد برا کام نہ کری جن دی وجہ تو تیرے ماں پیاں دے آنسو نکلن۔ اے سونیا کسے نو دکھ نہ دیویں، اے سونیا کسے نو پریشان نہ کریں۔ اللہ ذوالجلال دا قرآن کہہ رہا ہے وَرَاوَدَتْهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عَن نَفْسِهِ وَغَلَّقَتِ الْأَبْوَابَ۔ اے جوانو این رب دا نبی جن دا نا حضرت یوسف علیہ السلام ہے، جوانیاں بڑیاں نے، اللہ نے تو جوانا کہنا ہے، میں بڑا سونا، اللہ نے میں نو بڑا حسن دے دیتا ہے۔ اے سونیا اے گلنا نہ کریا کرنا، تو کہنا میں جوانا میرے کل طاقتاں بڑیاں نے، اور یارا ایک دن اے طاقتاں ختم ہو جان گیا، لوگوں تینو چار پائی تے پاکے این قبرستان نو لے جان گے۔ اور جوانا کدی بھی اے دماغ دے اندر گل نوٹ نہ کری، میں جوانا اللہ ذوالجلال دی قسمیں فرمایا وَرَاوَدَتْهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عَن نَفْسِهِ وَغَلَّقَتِ الْأَبْوَابَ۔ اے 12واں سپارہ سورت یوسف ایت نمبر 22 ہے، اللہ پاک نے حضرت یوسف دا تذکرہ کر دیتا ہے۔ اے کر دی اندر رہ رہنے اللہ نے جوانیاں دیتیاں نے، طاقت بڑی ہے، حسن و جمال بڑا ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے میں حضرت یوسف علیہ السلام نو ویکھے آئے، اللہ نے اتنا حسن دیتا ہے، ادھی دنیا دا حسن حضرت یوسف علیہ السلام نو میرے رب نے عطا کر دیتا ہے۔ اے سونیا این کمرے دے اندر اے جس گھر دے اندر رہ رہی ہے، اللہ اکبر اللہ اللہ، جنہوں عام زلیخا کیا جاندہ ہے، برحال نام قرآن دے اندر نے ثابت، اکثر علماء کہنے نے اندر نام زلیخا ہے۔ این کمرے دے اندر حضرات تالے لا دیتے نے، ایک دروازہ، دوسرا دروازہ، تیسرا دروازہ، 7 کمریاں دے تالے لا دیتے نے، تینج بند کمرے دے اندر لے گئے۔
इंज सामने एक बुत पिया है, इन्हें इंज दुपट्टा उतारिया है ते दुपट्टा उतार के बुत ते पा देंदी है। हजरत यूसुफ अलैहिस्सलाम पुछदे नी बीबी की थी जानी है, बोल के कहंदे है ओए यूसुफ ऐ मेरा रब है, मैं दे सामने गुनाह करन लगिया, मैनू मेरा रब दे कोलों शर्म आंदी है। ऐ जवाना कदी तू भी ए दिमाग दे अंदर गल बिठाया कर कि मेरा रब मैनू वेख रहा है। ऐ जवाना इंज चोरी कर लग्या तेरे दिमाग दे अंदर एक गल होनी चाहिए, इत्थे कोई नहीं वेख रहा, कायनात दा रब मैनू वेख रहा है। हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम कहंदे ने नहीं बीबी तू तो अपने रब नू पर्दा पा दिता है, अपने रब ते इंज कपड़े पा दिते ने, तेरा रब लुक गया है, तेरा खुदा छुप गया है, लेकिन मेरा रब हजरात बंद कमरे दे अंदर भी वेख रहा है। वरावदतहुल्लती हुवा फी बैतिहा अन नफ्सी वगल्लकतिल अबवाब, इन्हें दरवाज़ा दियां कुंडियां ला लईयां ने, इंज दरवाजे बंद कर लेने ते कहंदी हई तलक ओ यूसुफ ऐ वेखना मैं किन्नी हुसीनो जमीला, ऐ यूसुफ मैं इस घर दी शहजादियां तेनू परेशान होन दियां लोडां कोई नहीं, तेनू कोई पुछन वाला कोई नहीं होएगा, तेनू कोई रोकन वाला कोई नहीं होएगा। यूसुफ एक बार मेरी ख्वाहिश पूरी कर दे, मौजा मारेगा, जो कहेगा हो जाएगा। यूसुफ हई तलक एक बारी तक ना। और जवानों जेड़े रब दे बंदे होया करते ने कदी किसे बन्ने नहीं वेखिया करते, जेड़े रब दे बंदे हुंदे ने जिन्हां दा ताल्लुक रब नाल हुंदा है, जिन्हां दियां यारियां रब नाल हुंदियां ने, ओ ज़ना दे करीब नहीं आया कर दे। हजरत यूसुफ अलैहिस्सलाम कहंदे ने काला माज़ल्ला नी बीबी किंज दियां गल्लां करनी है, मेरा रब मैं क़यामत नूं रब दे सामने की मुंह लैके जावांगा, नहीं बीबी मैं ए काम नहीं करांगा। नहीं माओ नहीं भैनों बेटियों ओए जवानों बुजुर्गों पैगाम नोट कर लिया जे, अल्लाह दी कसम जेड़ा उस ना दे कोलों दूर हो जांदा है, जेड़ा बुराई दे कोलों दूर हो जांदा है, जेड़ा बेहयाई दे कोलों दूर हो जांदा है, अल्लाह फिर उन्होंने शाना अता कर देंदा है। ओए जवाना हजरत यूसुफ अलैहिस्सलाम ने बुराई दे कोलों दूर होए ने, जेलां दे अंदर गए ने, परेशानियां कटियां ने, लेकिन रब ने शाना अता कर दितियां ने। एक वक्त आया हजरत यूसुफ अलैहिस्सलाम ऐसे मुल्क दे हुक्मरान बन गए ने। ऐ सोनिया अगर चाहना तेनू इज्जत मिल जाए, अगर चाहना तेनू मुकाम मिल जाए, अगर चाहना तेनू रिज़्क मिल जाए, ऐ सोनिया बुराई ना करी, ऐ सोनिया किसे नू परेशान ना करी, ऐ सोनिया अपने जिस्म दियां हिफाज़त कर ले। अल्लाह अकबर अल्लाह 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 ही अल्लाह किया करो, दुख न किसी को दिया करो, जो दुनिया का मालिक है नाम उसी का लिया करो। सारे को एक बारी सुभान अल्लाह, गज के को एक बारी अल्लाह ही अल्लाह किया करो, दुख न किसी को दिया करो, जो दुनिया का मालिक है नाम उसी का लिया करो। अल्लाह ही अल्लाह हर दम अच्छे काम करे, जो जग में नाम कमाए,
ہر دم اچھے کام کرے جو جگ میں نام کمائے سکھ ملتا ہے اس کو جہاں میں جو ہر دکھ سے جائے ہر دم ہنستے رہا کرو ہر دم ہنستے رہا کرو دکھ نہ کسی کو دیا کرو جو دنیا کا مالک ہے نام اسی کا لیا کرو اللہ ہی اللہ کب چہرے پہ جھوٹ سجا کے ملتی ہے سچائی جھوٹے کو دنیا میں ہمیشہ ملتی ہے رسوائی سچ کی راہ پہ چلا کرو دکھ نہ کسی کو دیا کرو جو دنیا کا مالک ہے نام اسی کا لیا کرو اللہ ہی اللہ حضرات توجہ کرا جائیں ایک واقعہ سنا کے بعد ختم کرنا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ اے سونیوں احتیان کرا جے جوانوں تسی بھی احتیان کرا جے بزرگوں تسی بھی احتیان کرا جے اے بچیوں تسی بھی احتیان کرا جے نیماؤں پہنوں بیٹیوں تسی بھی احتیان کرا جے میرے پاک پیغمبر دا صحابی حضرت عبداللہ بن مسعود حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ اینج مدینے چو باہر نکلے کیسا منظر ہوئے گا اللہ اے جتنے بھی آئے نے انہوں مکہ بھی وخا دے تے مدینہ بھی وخا دے جنہیں جانا ہے آمین کو بلا اچھی آمین کو یا اللہ جڑا اچھی کہوے انہوں ایسے مہینے لے جا اللہ روشن کر ساڑے سینے نو اللہ روشن کر ساڑے سینے نو سانو لے چل مکہ تے مدینے نو اللہ روشن کر ساڑے سینے نو سانو لے چل مکہ تے مدینے نو رمضان دا پاک مہینہ ہوئے او جوانو جوانو رمضان دا پاک مہینہ ہوئے پہلے مکہ تے پھر مدینہ ہوئے اچھی کہہ دو رمضان دا پاک مہینہ ہوئے پہلے مکہ تے پھر مدینہ ہوئے جی کر دائیں اٹھے جین نو اللہ روشن کر ساڑے سینے نو حضرات میں بات مختم کرنا چاہنا حضرت عبداللہ بن عمر اینج ساتھیاں نو نہ لے آئے اینج مدینے پاک چو باہر نکلے نے توڑ دیاں گرمی دا موسم اینج ایک درخت دے سائے تھلے بیٹھ گانے ساتھیاں نے اینج غلامہ نے دسترخوان بچھا دیتا ہے دوہر دا ٹائم اے دوپہر دا وقت اے شدت دی گرمی ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ اینج سامنے ویندے نے ایک نوجوان اے جوانو نوٹ کریا جے ایک نوجوان اینج بکریاں چرا رہے آئے گرمی بڑی ہے گرمی دی شدت ہے حضرت عبداللہ بن عمر فرمان دینے او میرے غلاموں اینج کرونا اے بکریاں دے چرواہنوں میں نو قریب لے کے آونا تاکہ ایوی دو لکمیں کھانا کھا لوے اے چودریوں اے سرداروں اے زمینداروں جدوں
بھی کھانا کھایا کرو کسے ماڑے نو نال بٹھا لیا کرو، اور جدوں بھی کھانا کھائیں کسے یتیم نو نال بٹھایا کرو، اور جدوں بھی کھانا کھائیں اے کسے ماڑے بچے نو انج سر تے ہاتھ رکھ کے کھانا کھلایا کر۔ اللہ دی قسم اے کھانا تو کھلائیں گا آسمان والا رب راضی ہو جائے گا۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے اے جوانا آ جا تم ہی 2-4 لقمے لا لا، کھانے دا وقت ہے، جلدی کرو کھانا کھانا شروع کریے۔ اے بکریاں دا چرواہا بول کے کہندا ہے اے اللہ والے انی صائم میں روزے داراں۔ حضرت عبداللہ بن عمر بڑے پریشان ہوئے نا رمضان دا مہینہ ہے، اے جوانوں دھیان کرا جے اے رمضان دے اندر کئیاں نے بھی روزے نہیں رکھے۔ میں ایک نوجوان نو ویکھیا، میں پوچھیا روزہ کیوں نہیں رکھدا؟ ہنس کے مسکرا کے کہندا ہے مولانا ساڈا کم روزے رکھنا نہیں، اسی تا بس چند دناں دے مہمان یاشیاں مار لیے۔ اللہ دی قسم اے رمضان دا مہینہ نہیں، اے بکریاں دا چرواہا پتھریلی زمین گرمی دی شدت بڑی ہے تے کہن لگا اے اللہ والے میں روزہ رب واسطے رکھیا ہے، میں قیامت والے دن اس روزے دے بدلے جنت لینا چاہنا۔ حضرت عبداللہ بن عمر بڑے پریشان ہوئے، کہندے ایندہ امتحان لینا کنہ کو نیکے انہیں پتہ چل جائے گا۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے جوانا میں تیرے کو ایک بکری خریدنا چاہنا، اتنا بڑا ریوڑ بکریاں دا پیسے لے لا، درم و دینار لے لا تے ایک بکری دے دینا، اسی کھاواں گے تکے بناواں گے گوشت کران گے، تینوں افطاری واسطے گوشت بھی دیاں گے، انج کر ایک بکری سانو فروخت کر دینا۔ او نوجوان بکریاں دا چرواہا بول کے کہندا ہے اے اللہ والے کنجنیاں گلاں کرنا ہے، میں تا غلام میں تا نوکران، اے بکریاں دا مالک کوئی نہیں ہے گا، میں ان دی مرضی تو بغیر بکری نہیں فروخت کردہ۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے اے بکریاں دے چرواہے تینوں ویکھن والا کوئی نہیں، تیرے مالک نو کی پتا ہے، انہوں جا کے کہہ دی ایک بکری گم ہو گئی ہے یا انہیں بکریاں کیڑیاں گھڑنیاں نے، تو انج کر پیسے بھی لے جا اور بکری دا تینوں گوشت بھی دے دے وانگے۔ حضرات انہیں گل کی دیئے اے نوجوانو غصہ آ گیا تے کہندہ ہے این اللہ، اے اللہ والیاں اگر میرا مالک نہیں دیکھ رہا تے میرا مینو رب تاں ویکھ رہا ہے، میرا مینو مالک تاں ویکھ رہا ہے، میرا مینو خالق تاں ویکھ رہا ہے، میرا مینو رازق تاں ویکھ رہا ہے۔ انہی گل کیتی ہے حضرت عبداللہ بن عمر نے اس مالک دے بارے پوچھیا اے غلامہ تیرا مالک کون ہے؟ تر دیاں اس مالک دے گھر دے اندر پہنچے نے تے جا کے کہندے نے اے تیرا ایک غلام بکریاں نہ چرواہا ہے، میں انہوں خریدنا چاہنا، میں انہوں اپنا غلام بنانا چاہنا۔ او مالک بول کے کہندہ ہے اے اللہ والیاں او غریب او کمزور ہے او ماڑا ہے، تو انہوں لے کے کی کرنا ہے؟ حضرت عبداللہ بن عمر فرماندے نے او اللہ دا ولی ہے، بڑا نیک بندہ ہے، میں انہوں خریدنا چاہنا، 10 قیمت کی لینی ہے۔ حضرت سودا طے ہو گیا، حضرت عبداللہ بن عمر نے انج پکڑیا ہے کیا غلامہ جب میں تینوں رب واسطے آزاد کر دیتا ہے، تو نیک بڑا ہے، تو رب نال بڑیاں وفاواں کرنے والا ہے۔ حضرات انہیں گل کیتی ہے، انہیں حضرت عبداللہ
عبداللہ بن عمر نے اس مالک دے کولوں بکریاں انج بکریاں دا ریوڑ لیا ہے اور غلام حضرات اس غلام نو دے دیتا ہے. اللہ ذوالجلال دا قرآن کہہ رہا ہے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا، اور جیڑا ڈر جائے گا اللہ نو اوتھو رزق دے گا جتھوں دا وہم و گمان بھی نہیں ہوئے گا. ڈریا رب کو جنہوں رب کو ڈریا تو پھر اللہ نے بکریاں دا ریوڑ بھی دے دیتا ہے. 12 لگ گیا ہون غلام سی ہون مالک بن گیا. وجہ کی ہے انہیں کیا میرا رب میں نو ویکھ رہے میں 2 لمڑی نکل دچ پانی پان والے رب تینو ویکھ رہے ہیں، لوگ کے گناہ کرنے والے رب تینو ویکھ رہے ہیں. جوانوں اپنا محاسبہ کرو. میں تنز نہیں کر رہا، میں کسی دی دل آزاری نہیں کر رہا، بلکہ یاد رکھ جتھے تیری امی نہیں ویکھ رہی تیرا رب تینو ویکھ رہے ہیں. جتھے تیرا ابو نہیں ویکھ رہا جوانا تیرا رب تینو ویکھ رہے ہیں. نہ کریا کر ساریاں راتاں تو جوے کھیل کھیل کے بے حیائی دے اڈیاں تے جا جا کے اور اپنا پیسہ زنا تے فحاشی تے 2 لمبری تے خرچ کرنا ہے. اللہ دی قسم قیامت والے دن اینا ایک ایک پیسے دے بارے اللہ نے سوال کرنا ہے. کوئی شراب پیے، کوئی زنا کرے، کوئی حرام کھائے، کوئی سود کرے، کوئی جوا کھیلے، جو کرنا جے کر لو. ثم لتسألن یومئذ عن النعیم. ایک وقت آنے والا ہے رب دی عدالت دے اندر کھڑا ہونا پائے گا، سوال دا جواب دینا پائے گا. جوانوں آخری پیغام میں سے سنو اور اس تو بعد انشاءاللہ میں بات ختم کرنا. رب دے سامنے رو ترلے کرو یا اللہ بڑے گناہ کر لینے، بڑیاں غلطیاں کر رہی ہیں، اللہ سانو معاف کر دے. کہہ دو آمین. تینوں دسیاں نہیں کسے کملے آئے نہیں ساریاں راتاں سون دیاں. تینوں دسیاں نہیں کسے کملے آئے نہیں ساریاں راتاں سون دیاں. ساری عمر تو پاپ کمانا کچھ راتاں نے پاپ نو دون دیا. تینوں دسیاں نہیں کسے کملے آئے نہیں ساریاں راتاں سون دیا. ایویں ہس ہس عمر گزار لئی کچھ راتاں رب اگے رون دیا. ایویں ہس ہس عمر گزار لئی کچھ راتاں رب اگے رون دیا. رحمت دا سمندر وغدائے کر ہمتاں خود نو ڈبون دیا. تینوں دسیاں نہیں کسے کملے آئے نہیں ساریاں راتاں سون دیا. دل سو گیا اے وانگ اے مردیا دے کچھ راتاں اس نو جگان دیا. نبیاں تے شہیدیاں سوابن سن نبیاں تے شہیداں دیاں سوابن سن. سوچ سوچاں وچ تو کھلون دیا وچ جنت دے جنت وی بول جانی. جدو نبی نال ملاقاتاں ہون گیاں تینوں دسیاں نہیں کسے کملے آئے
نہیں ساریاں راتاں سون دیا کیسا منظر جنت وچ ہوے گا جدو ہورا نغمے گون گیا تینوں دسیا نہیں کسے کملے آئے نہیں ساریاں راتاں سون دیا اللہ دیکھ رہا ہے صبح بھی شام بھی دن بھی رات بھی سردی بھی گرمی بھی بازار بھی دکان بھی کر بھی چارپائی بھی ساریاں چیزاں کائنات رب دیکھ رہے ہیں ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید سونیا سجی سائٹ تے بھی فرشتہ بیٹھا ہے کبھی سائٹ تے فرشتہ بیٹھا ہے تو دھوکھا دے سکنا ہے امام مسجد دے سکنا ہے باپ نو دے سکنا ہے بہناں نو دے سکنا ہے یاراں نو دے سکنا ہے محلے داراں نو دھوکھے دے سکنا ہے جواناں رب نو دھوکھا نہیں دے سکدا رب دیکھ رہا ہے تو چھپائیں رب پھر بھی دیکھ رہا ہے تو ظاہر کریں رب پھر بھی دیکھ رہا ہے آؤ اس لفظ نو اس جملے نو اپنے دماغ دے اندر جانا دیو دل دے اندر جانا دیو چوری کرن لگیا دھیان ماریا کر رب ہے گا زنا کرن لگیا دھیان ماریا کر میرا رب ہے گا جنہوں تینوں ایک گل یاد آگی نا کہ میرا رب مینوں دیکھ رہا ہے زنا بھی ختم بے حیائی بھی ختم چوری بھی ختم حرام مال بھی ختم ہو جائے گا وجہ یا اج سانو بس اے یہ نا کون ویکھ رہا ہے رب ویکھ رہا ہے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین